السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الحدي حدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وَكُلُّ ضَلَالَةٍ فِي النَّارِ يَا أَيُّهَا الَّذِينَ آمَنُوا اتَّقُوا اللَّهَ وَقُولُوا قَوْلًا سَدِيدًا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما وقال الله تبارك وتعالى في كلام المجيد والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم یا نساء النبی لستن کأحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبه مرض وقلن قولا معروفا وقرن في بيوتكن ولا تبرجن تبرج الجاهلية الأولى وأقمن الصلاة وآتينا الزكاة وأطعنا الله ورسوله إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم
إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربي زدني علما ربي زدني علما ربي زدنا علما اللهم طهر قلبي من النفاق وعملي من الرياء ولساني من الكذب وعيني من الخيانة فإنك تعلم خائنة الأعين وما تخفي الصدور اللهم اجعلني شكورا واجعلني صبورا وفي أعين الناس كبيرا حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين میں اہل بیت دا نوکر میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا اے جنتی لوگ نے سارے اے جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا اے جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا اے جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا میں اہل بیت دا نوکر میرے دل وچ محبت ہے محمد دے گھرانے دی میرے دل وچ محبت ہے محمد دے گھرانے دی کراں میں ساری عمراں نوکری اس آشیانے دی کراں میں ساری عمراں نوکری اس آشیانے دی علی حسنین تے زہرا علی حسنین تے زہرا اے ورثہ اہل ایمان دا علی حسنین تے زہرا اے ورثہ اہل ایمان دا اے جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا میں اہل بیت دا نوکر تمام قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات پاک واسطے
جڑا رب العالمین ساری کائنات دا خالق ہے، مالک ہے، رازق ہے، داتا ہے، لجپال ہے، غریب نواز، بگڑیاں بنانے والا، اولاداں دی تقسیم کرنے والا ہے، نفع نقصان دا مالک، ان اللہ علی کل شیء قدیر۔ اس تو بعد لکھاں نہیں بلکہ کروڑاں کھرباں درود و سلام پیغمبر زمان، فخر الزمان، امام المجاہدین، خاتم النبیین، جگاں دے پیر، شیمہ دے پیر، بدر منیر، اور ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے ہون۔ حضرات، اللہ تبارک و تعالی دا ساڈے اتے بڑا فضل ہے، بڑا کرم ہے، بڑیاں کرم نوازیاں نے کہ جس رب العالمین نے سانو سارے نو الحمدللہ انسان بنایا اور انسان بنا کے مسلمان بنایا، اور مسلمان بنا کے مکی مدنی سرکار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا امتی تے غلام بنایا۔ حضرات، اللہ تبارک و تعالی ساڈے اتے جننے بھی فضل نے، جننے بھی کرم نے، جنیاں بھی کرم نوازیاں نے، اگر اسی انہاں نو شمار کرنا چاہیے، گننا چاہیے، آپا سارے زبانہ والے بیٹھے ہیں، ذرا بول کے جواب دیا جی، اسی اللہ تعالیٰ دی ایک بھی نعمت دا بولو حق ادا کر سکتے نہیں کر سکتے۔ اس واسطے سانو سارے دعا اہو کرنی چاہیے کہ جب تک زندگی ہے اللہ سبحانہ و تعالیٰ سانو سارے اپنا شکر گزار بندہ بنا لے۔ اج دے عظیم الشان خطبہ جمعۃ المبارک دے اندر میں طالب علم تو صحباب دے سامنے سونے نبی دے سونے گھرانے دا ذکر خیر کرنا چاہنا کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نو اہل بیت نال کتنا پیار سی اور کیسا پیار سی، اور اپنی بیٹی فاطمہ دے بیٹے حسنین کریمین نال نبی پاک نو کتنا پیار سی اور کیسا پیار سی۔ قرآن و حدیث دی روشنی دے اندر تو صحباب دے سامنے چاند و گزارشات پیش کرانگا، اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے۔ سب تو پہلا اہل بیت دے اندر یعنی نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے گھرانے دے اندر نبی پاک دیاں بیویاں شامل نے۔ اس تو بعد نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے خاص کر اہل بیت دے اندر جناب مولا علی دا نام لے اور جناب حسن دا نام لے اور جناب حسین دا نام لے، اور اگے فرمایا میری بیٹی فاطمہ رضی اللہ تعالی عنہا وہ بھی اہل بیت دے اندر شامل۔ توجہ کرنا، غور کرنا، دلی دعائے جو کچھ میں بیان کرا اللہ تعالیٰ میرے سمیت سانو سارے پوری زندگی او دیتے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ چونکہ جمعہ دا ٹائم ہے، نہ ہی اپنا وقت ضائع کرنا ہے، نہ ہی تو صحباب دا وقت ضائع کرنا ہے۔ جمعہ پڑھنا ہے، کچھ سکھ کے کچھ سکھا کے جائی۔ توجہ کرنا، غور کرنا، جو کچھ میں بیان کرا اللہ تعالیٰ میرے سمیت سانو سارے پوری زندگی دیتے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا دا نام ہے، درود پاک پڑھیے سارے، پڑھیے ادب دے نال، ذوق دے نال، شوق دے نال پڑھنا ہے۔
جس نبی دا نام میری زبان تے آندا پیا ہے، اے وہابیاں دا بھی نبی ہے، دیوبندیاں دا بھی نبی ہے، بریلویاں دا بھی نبی ہے، بلکہ انج کواں سارے جگ دا نبی ہے، عرشاں والے رب دا نبی ہے، جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ حدیث پاک دنیا دے جیڑا بندہ جڑی بندی سرکار دا نام سندا ہے پھر بھی درود پاک نہیں پڑھدا، وہ بڑا گندا بندہ ہے، بڑا کنجوس بندہ ہے، بڑا شوم بندہ ہے، فرشتیاں دی بھی بد دعا ہے اس بندے تے، اللہ دی بھی بد دعا ہے۔ اس واسطے آقا دا نام ہے، میں بار بار کو نہیں کہنا کہ سبحان اللہ کو میں درود پاک پڑھو، لیکن سرکار دا نام ہے ادب دے نال، پیار دے نال، ذوق دے نال، شوق دے نال تے گج بج کے سرکار دے درود پاک پڑھنا ہے۔ جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ حدیث پاک سنا کے بعد اگے ٹورا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت ابی بن کعب رضی اللہ تعالی بیان کرتے ہیں، حضرت ابی بن کعب فرماندے نے میں نبی کریم صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر حاضر ہویا، میں عرض کی تھی محبوب جی میرا دل پیا کرتا ہے میں تواڈی ذات پاک تے درود پاک بھی پڑھاں، اللہ کو اپنے واسطے دعاواں بھی کراں۔ حضرت ابی بن کعب فرماندے نے محبوب جی میں ٹائم ٹیبل بنایا ہے، میں 4 حصیاں دے اندر ٹائم تقسیم کیتا ہے، ایک حصہ میں تواڈی ذات پاک تے درود پاک پڑھاں گا تے 3 حصے رب کو اپنے واسطے دعاواں کراں گا۔ نبی پاک مسکرائے، آقا فرماندے نے یار ابی مرضی تیری ہے لیکن درود پاک اندر اور اضافہ کر لے تیرا فائدہ ہوئے گا۔ حضرت ابی بن کعب فرماندے نے محبوب جی پھر ادود کر لینے 2 حصے میں تواڈی ذات پاک تے درود پاک پڑھاں گا، 2 حصے رب کو اپنے واسطے دعاواں کراں گا۔ نبی پاک مسکرائے، آقا فرماندے نے یار ابی مرضی تیری ہے لیکن درود پاک اندر اور اضافہ کر لے تیرا فائدہ ہوئے گا۔ نبی پاک دے صحابی حضرت ابی بن کعب فرماندے نے محبوب جی پھر 3 حصے میں تواڈی ذات پاک تے درود پاک پڑھاں گا، ایک حصہ رب کو اپنے واسطے دعاواں کراں گا۔ نبی پاک فرماندے نے یار ابی مرضی تیری ہے لیکن درود پاک اندر یار اور اضافہ کر لے تیرا فائدہ ہوئے گا۔ حضرت ابی بن کعب فرماندے نے محبوب جی 100 حسرسا سرے تے گنڈ محبوب جی پھر رولا ہی مکا دینے پھر جیڑا وقت ملے گا میں تواڈی ذات پاک تے پھر درود پاک ہی پڑھتا جاواں گا۔ سبحان اللہ سبحان اللہ۔ پھر اگلے الفاظ پھر نبی کریم صلی اللہ علیہ وسلم نے حضرت ابی دی کمر تے انج محبت نال ہاتھ ماریا، آقا فرماندے نے ابی سن لے اگر تو انج میری ذات پاک دے درود پاک پڑھتا رہے گا اللہ تعالی دن بن مانگے عطا فرمائی جائے گا۔ اس واسطے اتنا افضل عمل ہے درود پاک پڑھنے والا۔ اگر پریشان ہے سرکار تے درود پاک پڑھ اللہ تیری پریشانیاں دور کر دیں گے۔ حضرات محترم بہترین عمل دے کے جا رہے ہیں، درود پاک پڑھیں گا اللہ تعالی تیرے کاروبار دے اندر مال و جان دے اندر برکتاں عطا فرما دیں گے۔ اپنا موضوع شروع کرا توجہ دے نال۔ صحیح مسلم دے اندر روایت موجود ہے، سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ سباب دے راوی نے
آپ فرماندے نے جدو میرے محبوب تے ایت کریمہ نازل ہوئی جنوں ایت مبالہ کیا جاندا ہے اللہ دا قرآن سورۃ آل عمران 61 نمبر ایت فرمایا فَقُلْ تَعَالَوْا نَدْعُو أَبْنَاءَنَا وَأَبْنَاءَكُمْ وَنِسَاءَنَا وَنِسَاءَكُمْ وَأَنفُسَنَا وَأَنفُسَكُمْ ثُمَّ نَبْتَهِلْ فَنَجْعَلْ لَعْنَةَ اللَّهِ عَلَى الْكَاذِبِينَ اے میرے محبوب دی انہاں کافراں نو کہہ دو جنہاں تواڈے نال مبالے دا چیلنج کیتا ہے کہ آ جاؤ اپنیاں اولاداں نو لے آؤ آ جاؤ اپنے بیوی بچیاں نو لے آؤ آ جاؤ فرمایا تا رسول اللہ صلی اللہ علیہ وسلم علیًا و فاطمہ و حسنا و حسینا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنے سارے گھر والیاں نو آواز ماری ہے علی تسی بھی آ جاؤ جناب حسن تسی بھی آ جاؤ جناب حسین تسی بھی آ جاؤ اور میری بیٹی فاطمہ میرے دل دا چین فاطمہ تسی بھی آ جاؤ پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اس موقع تے دعا کیتی ہے دعا سنیا جے اللہم ہاؤلائی آغنی اللہم ہاؤلائی آغنی اللہ تو گواہ ہو جا اہل بیت دے اندر جناب حسن بھی شامل ہے اللہ تو گواہ ہو جا اہل بیت دے اندر جناب حسین بھی شامل ہے اللہ تو گواہ ہو جا اہل بیت دے اندر مولا علی بھی شامل ہے شیر خدا بھی شامل ہے اللہ تو گواہ ہو جا اہل بیت دے اندر میری بیٹی فاطمہ بھی شامل ہے رضی اللہ تعالی عنہا اگلی حدیث پاک سنیا جائے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت اسامہ بن زید رضی اللہ تعالی بیان کرتے ہیں حضرت اسامہ بن زید فرماندے نے میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر حاضر ہویا حضرت اسامہ بن زید فرماندے نے میرے کولو کسی نے سوال کیتا ہے زید جی سانو دسو نا اہل بیت دے اندر یعنی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے گھرانے دے اندر کیڑیاں کیڑیاں ہستیاں شامل نے نبی پاک دے صحابی حضرت اسامہ بن زید فرماندے نے بھائی چار خاندان دے لوگ توجہ کرنا چار خاندان دے لوگ اہل بیت دے اندر شامل ہیں انہاں دے اوتے صدقہ حرام ہے انہاں دے اوتے صدقہ حرام ہے نمبر 1 آل علی یعنی حضرت علی دی آل اولاد اہل بیت دے اندر شامل ہیں نمبر 2 آل عقیل رضی اللہ تعالی عنہ ابھی اہل بیت دے اندر شامل ہیں نمبر 3 آل جعفر رضی اللہ تعالی عنہ ابھی اہل بیت دے اندر شامل ہیں نمبر 4 آل عباس رضی اللہ تعالی عنہ ابھی اہل بیت دے اندر شامل ہیں ایک جملہ بولنا چاہنا جدے سینے دے اندر اہل بیت دا پیار نہیں ہے نبی پاک دے گھرانے دی محبت نہیں ہے حقیقی معنی دے اندر او بندہ پکا سچا مسلمان نہیں ہے اہل بیت دے نال پیار کیجئے نبی پاک صحابہ دے کرام دے نال پیار کیجئے محبت کیجئے اگلیاں باتاں محبت دے نال سمات فرماندے جانا پھر نبی پاک دی بیٹی فاطمہ رضی اللہ تعالی عنہا دی جدوں شادی ہوئی ہے رخصتی ہوئی ہے علی پاک دے گھر چلیاں گئیاں نے نبی پاک نو مکہ چھڈیا 3 سال 3 ہجری ہے رمضان دا مہینہ ہے 15 رمضان نو نبی پاک دی بیٹی فاطمہ رضی اللہ تعالی عنہا نو اللہ رب العالمین نے جانور کا پہلا پتر عطا کر دیتا سبحان اللہ
مسند احمد دے اندر روایت موجود ہے عقیدے دی بات دسنا چاہنا مولا علی فرما رہے نے جنوں لوگی مشکل کشا کہندے نے جنوں لوگی حاجت روا کہندے نے مولا علی فرما رہے نے جدوں اللہ رب العالمین نے مینوں پہلا پتر عطا کیتا میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے گھر دے اندر پیغام پہنچایا نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے گھر تشریف لے کے آئے نبی پاک فرماندے نے بیٹی فاطمہ دکھاؤ نا کیڑا اللہ نے لالا تا کیتا ہے تے نبی پاک دی بیٹی فاطمہ فرماندیاں نے ابو جی تن مبارکہ ہوون اللہ رب العالمین نے جانور کا پہلا پتر عطا کر دیتا سبحان اللہ حضرات محترم نبی پاک فرمان لگے علی کتھے آ علی نو بلایا جائے مولا علی آئے شیر خدا آئے نبی پاک فرماندے نے علی جی اپنے بیٹے تا نام کی رکھے ہے محبت انداز نہ کریا رے نبی پاک نو اپنی بیٹی فاطمہ نال بڑا پیار ہے اور اپنی بیٹی فاطمہ تے بیٹے حسنین کریمین نال بڑا پیار نبی پاک فرماندے نے علی جی یار اپنے بیٹے تا نام کی رکھے ہے مولا علی فرماندے نے محبوب جی میں اپنے بیٹے تا نام حرب رکھے ہے تے نبی پاک فرماندے نے علی جی اے نام نہیں رکھنا جیڑا نام میں دساں گا وہ نام رکھنا مولا علی فرماندے نے محبوب جی حکم کھویں جیڑا نام تانوں چنگا لگدا ہے وہ نام رکھ لاؤ تے نبی پاک فرماندے نے علی جی حرب نام نہیں رکھنا میں محمد نے ادا نام حسن رکھ دیتا ہے سبحان اللہ اگلی حدیث پاک سنیا جائے پھر نبی پاک دی بیٹی فاطمہ رضی اللہ تعالی عنہ اللہ رب العالمین نے دوسرا بیٹا عطا کیتا اس بیٹے دا نام حسین رکھ دیتا پہلے نواسے دا نام حسن رکھیا دوسرے نواسے دا نام حسین رکھیا اگلی حدیث پاک نبی پاک دی بیٹی فاطمہ رضی اللہ تعالی عنہ اللہ رب العالمین نے تیسرا بیٹا عطا کیتا اس بیٹے دا نام محسن رکھیا محسن وہ بیٹا بچپن اندر ہی فوت ہو گیا وہ بیٹا بچپن اندر ہی جدائیاں دے گیا انا للہ و انا الیہ راجعون حضرات محترم ایتھے عقیدے دی بات دسنا چاہنا وا اللہ بیٹا دے تد بھی اللہ دا شکریہ ادا کرنا چاہیے اللہ بیٹی عطا کرے تد بھی اللہ دا شکریہ ادا کرنا چاہیے اپنے معاشرے دی گل کرنی چاہنا وا ساڈے معاشرے دے اندر اگر اللہ بیٹا عطا کرے گھر گھر اندر خوشیاں منائیاں جاندیاں نے مٹھائیاں تقسیم کیتیاں جاندیاں نے اگر اللہ بیٹی عطا کرے متھے وٹ پہ جاندے نے تیوڑیاں پہ جاندیاں نے کئی دن کر نہیں ہوندا آندے نے جی مینوں لوگ بیٹی والا کہن گے حضرات محترم اور ملک پاکستان نے ویکھیا 8 مارچ والے دن میاں والی دے اندر اللہ رب العالمین نے ایک بندے نو بیٹی عطا فرمائی اپنی 5-6 دن دی بیٹی نو 5-6 پیر مار کے مار چھڈیا ہے انا للہ و انا الیہ راجعون آندا میرے گھر بیٹی پیدا ہو گئی ہے میرے گھر منوسر پیدا ہو گئی ہے حضرات محترم گپری سنا رہا ہے ٹی وی چینل پر پینے اپنی 5-6 دن دی بیٹی نو 5-6 پیر مار کے مار چھڑیا ہے انا للہ و انا الیہ راجعون حضرات محترم بیٹے بھی اللہ دیاں نعمتاں بیٹیاں بھی اللہ دیاں رحمتاں محبت دا ترانہ بولا بات سمجھ آ جائے اللہ دی رحمت ہوندیاں نے دیاں تے پرانیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے دیاں تے پرانیاں ہوندیاں نے اعزاز تے عزت ہوندیاں نے دیاں تے پرانیاں ہوندیاں نے نا شکوہ کرن تقدیراں دا بڑا مان انہاں نو ویراں دا نا شکوہ کرن
تقدیراں دا بڑا مان انہاں نوں ویراں دا ویراں دی غیرت ہوندیاں نے دیاں تے پراؤنیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے دیاں تے پراؤنیاں ہوندیاں نے جد ڈولی وچ بہ کے ٹر جاندیاں نے ویڑا سنجا کر جاندیاں نے ویڑا سنجا کر جاندیاں نے ویڑا سنجا کر جاندیاں نے ویڑے دی رونق ہوندیاں نے دیاں تے پراؤنیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے دیاں تے پراؤنیاں ہوندیاں نے نا شکوا کر تقدیراں دا بڑا مان انہاں نوں ویراں دا نا شکوا کر تقدیراں دا بڑا مان انہاں نوں ویراں دا ویراں دی غیرت ہوندیاں نے دیاں تے پراؤنیاں ہوندیاں نے پیار کیتا کر جویں بیٹیاں نال پیار کرنا ایویں بیٹیاں نال بھی پیار کریا کر جویں بیٹیاں نوں حصے دینا ایویں بیٹیاں نوں حصے دیا کر ڈر جا اللہ دی پکڑ بڑی سختی اللہ دی رحمت ہوندیاں نے دیاں تے پراؤنیاں ہوندیاں نے میں عرض کر رہا سا نبی پاک دی بیٹی فاطمہ رضی اللہ تعالی عنہا نوں اللہ رب العالمین نے تیسرا بیٹا قدا کیتا اس بیٹے دا نام محسن رکھیا محسن وہ بیٹا بچپن اندر ہی فوت ہو گیا وہ بیٹا بچپن اندر ہی جدائیاں دے گیا انا للہ و انا الیہ راجعون اگلی حدیث پاک سنیا جے جدو نبی پاک دی بیٹی فاطمہ دے بیٹے جناب حسن پیدا ہوئے نے حضرات محترم حدیث پاک سنا لگا نبی پاک دی بیٹی فاطمہ نو اللہ رب العالمین نے جدو پہلا بیٹا عطا کیتا جناب حسن حضرات محترم نبی پاک صلی اللہ علیہ وسلم نے گڑتی بھی آپ دیتی ہے سبحان اللہ بلکہ انج کما جدو نبی پاک دی بیٹی فاطمہ دے بیٹے جناب حسن پیدا ہوئے نے حسن تے حسین دی پیدائش دے موقع تے جڑی سب تو پہلا حسن تے حسین دے پیٹ دے اندر جڑی خوراک گئی ہے او میری سرکار دا لعاب ہے نبی پاک دا لعاب ہے سبحان اللہ اگلی حدیث پاک ہونیا دے جامعہ ترمذی اندر روایت موجود ہے اما جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ حافظہ قاریہ اما جی عائشہ فرماندیاں نے اما جی عائشہ فرماندیاں نے جدو حسن تے حسین پیدا ہوئے نے حسن تے حسین دی پیدائش دے موقع تے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے حسن تے حسین دا عقیقہ بھی آپ خود کیتا ہے سبحان اللہ جب نبی پاک نو حسنین کریم نال بڑا پیار نبی پاک نو اپنی بیٹی فاطمہ نال بڑا پیار اور اپنی بیٹی فاطمہ دے بیٹے حسنین کریم نال بھی بڑا پیار اگلی حدیث پاک سنیا جے اور نبی پاک تے نواسیاں نو بھی نبی پاک نال بڑا پیار ہوندا سی سبحان اللہ حدیث پاک سنیا جے یعنی نبی پاک صلی اللہ علیہ وسلم خطبہ جمعہ ارشاد فرما رہے نے تے نبی پاک دی بیٹی فاطمہ دے بیٹے جناب حسن تے حسین دونوں بھائی کہندے نے یار اج نانا جان دے پیچھے جمعہ پڑھنا ہے اج نانا جان دے پیچھے جمعہ پڑھنا ہے خطبہ جمعہ جاری ہے
نبی پاک دی بیٹی فاطمہ دے بیٹے جناب حسن تے حسین دونوں بھائی اپنے نانا جان دے پیچھے جمعہ پڑھنے واسطے تشریف لے کے آ رہے نے۔ دونوں بھائیاں نے لال جبے پائے نے، عربی لباس پہنے ہیں، خطبہ جمعہ جاری ہے۔ حسنین کریمین دونوں بھائی تشریف لے کے آ رہے نے۔ حسن تے حسین گر گئے، حسن تے حسین گر گئے، سبحان اللہ۔ تے نبی پاک نو حسن تے حسین دا گرنا برداشت نہ ہویا۔ حضرات محترم نبی پاک صلی اللہ علیہ وسلم نے خطبہ جمعہ روک دیتا، خطبہ جمعہ روک دیتا۔ میری سرکار ممبر تو اترے، اپنی بیٹی فاطمہ دے بیٹے حسن تے حسین نو پکڑیا اور ممبر تے کول بٹھایا اور دوبارہ خطبہ جمعہ ارشاد فرمانا شروع کر دیتا۔ اینو آندے نے پیار نبی پاک نو اہل بیت نال بڑا پیار، اپنی بیٹی فاطمہ دے بیٹے حسنین کریمین نال بڑا پیار، سبحان اللہ۔ اگلی حدیث پاک نجے حضرات محترم جمعے دے دوران کئی صحابہ تشریف فرما سن، نبی پاک کسی صحابی نو بھی کہہ سکتے سن جی حسن تے حسین نو پکڑیو میرے کول لے کے آئے، نا نا نا، نبی پاک نو اتنا پیار، نبی پاک نو اتنی محبت، نبی پاک ممبر تو اترے، اپنی بیٹی فاطمہ دے بیٹے حسن تے حسین نو پکڑیا اور ممبر تے کول بٹھایا اور دوبارہ خطبہ جمعہ ارشاد فرمانا شروع کر دیتا اور نبی پاک نے آکھیا اللہ سونیا تو ویکھ لے ممی حسن تے حسین نال پیار کرنا وا تے تو بھی انہاں نال پیار کر، جیڑا انہاں نال پیار کرتا ہے تو انہاں نال پیار کر، سبحان اللہ۔ مننا پے گا اللہ دا قرآن اہل بیت دے متعلق دعائیاں دے رہا ہے، فرمایا یا نساء النبی لستن کأحد من النساء ان اتقیتن فلا تخزان بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیۃ الاولی واقمن الصلاۃ وآتین الزکاة وأطعن اللہ ورسولہ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا، سبحان اللہ۔ اگلی حدیث پاک سنیا جائے، نبی پاک نو اپنی بیٹی فاطمہ نال بڑا پیار اور اپنی بیٹی فاطمہ دے بیٹے حسنین کریم نال بڑا پیار، سبحان اللہ۔ حدیث پاک سنیا جائے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے یار غار حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی بیان کرتے ہیں، فرماتے ہیں مسجد نبوی ہے، اسی نماز پڑھ کے باہر نکلے، بچے کھیلتے نظر آ رہے ہیں۔ حضرت ابو بکر صدیق فرماتے ہیں میں جناب حسن نو چکیا، چمیا چھٹیا سینے لایا، کول جناب مولا علی تشریف فرمانے، شیر خدا موجود نے۔ حضرت ابو بکر صدیق فرماتے ہیں علی جی ایک گل کراں، اے حسن بیٹا تہاڈا ہے لیکن یہ شکل تواڈے نال نہیں ملتی۔ حضرت ابو بکر صدیق فرماندے نے یار کیویں دی بات کردے ہو؟ مولا علی فرماندے نے یار کیویں دی بات کردے ہو؟ بیٹا میرا ہے شکل ملنا نہیں ملتی، یار کیویں دی بات کردے ہو؟ حضرت ابو بکر صدیق نے جواب دیتا سنیا جے محبت دے نال۔ حضرت ابو بکر صدیق فرماندے نے علی جی یارا بیٹا حسن تواڈا ہے لیکن یہ شکل نانا محمد رسول اللہ نال ملتی ہے، سبحان اللہ۔ یار مننا پے گا نبی پاک نو اپنے گرانے دے نال بڑا پیار، اپنی بیٹی فاطمہ نال بڑا پیار اور اپنی بیٹی فاطمہ دے بیٹے حسنین کریم نال بڑا پیار، سبحان اللہ۔ اگلی حدیث پاک سنیا جائے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی
حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کردے نے، حضرت ابو ہریرہ فرماندے نے میں راستے دے اندر لگا جا رہا واں سامنے جناب نبی پاک دی بیٹی فاطمہ دے بیٹے جناب حسن تشریف لے کے آ رہے نے۔ حضرت ابو ہریرہ فرماندے نے میں رک گیا، میں کھڑا ہو گیا، جناب حسن بھی کھڑے ہو گئے۔ حضرت ابو ہریرہ فرماندے نے میں کیا حسن جی تواڈے نال ایک گل کرنی چاہنا وا، اگر گل منو تا ایک گل کرنی چاہنا وا۔ جناب حسن فرماندے نے جی حضور حکم ہوے میں حاضر ہاں۔ حضرت ابو ہریرہ فرماندے نے حسن جی میرا دل پیا کردا ہے میں تواڈے پیٹ دا بوسا لینا چاہنا وا۔ جناب حسن من گئے، فرماندے نے جو حضور میں حاضر ہاں۔ حضرت ابو ہریرہ فرماندے نے میں جناب حسن دے پیٹ دا بوسا لیا اور میں آکھیا حسن جی میں تاں بوسا لیا اے کیونکہ اتھوں نبی پاک بھی چمیا کرتے سن، اتھوں نبی پاک بھی چمیا کرتے سن تاکہ نبی پاک کی سنت بھی عمل ہو جائے، پیار دے اندر اضافہ بھی ہو جائے۔ مرنا پے گا جدے سینے دے اندر اہل بیت دا پیار نہیں ہے، نبی پاک تے گرانے دی محبت نہیں ہے، حقیقی مانا دے اندر وہ بندہ پکا سچا مسلمان نہیں ہے۔ محبت دا ترانہ بولا تہاڈا ذوق تازہ ہو جائے، ایمان تازہ ہو جائے، کیوں نہ کہہ جاواں نہ لے کے علی مولا دا تے دل میرا ٹھارے جاندا ہے۔ جڑا سینہ ٹھریا کھل گیا کو سبحان اللہ۔ نہ لے کے علی مولا دا تے دل میرا ٹھارے جاندا ہے، نہ لے کے علی مولا دا تے دل میرا ٹھارے جاندا ہے۔ اُن مومن دا میں پیر آکھاں سچ آکھاں تے آقا دا ویر آکھاں، اُن مومن دا میں پیر آکھاں سچ آکھاں تے آقا دا ویر آکھاں۔ جیڑا کافراں نوں تڑپاندا ہے تے دل میرا ٹھارے جاندا ہے، او جیڑا کافراں نوں تڑپاندا ہے تے دل میرا ٹھارے جاندا ہے۔ نہ لے کے علی مولا دا تے دل میرا ٹھارے جاندا ہے۔ جنوں ہے دردے نال پیارو سی سو رب دی بیڑا پارو سی، سو رب دی بیڑا پارو سی، سو رب دی بیڑا پارو سی۔ جو محمدی عقیدہ بناندا ہے، جو محمدی عقیدہ بناندا ہے تے دل میرا ٹھارے جاندا ہے۔ نہ لے کے علی مولا دا تے دل میرا ٹھارے جاندا ہے۔ اگلی حدیث پاک سنا، وقت بڑا کم ہے۔ نبی پاک نو اپنی بیٹی فاطمہ نال بڑا پیار اور اپنی بیٹی فاطمہ دے بیٹے حسنین کریم نال بڑا پیار۔ حدیث پاک سنیا جے حضرات محترم نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت اسامہ بن زید رضی اللہ تعالی عنہ بیان کردے نے، فرماندے نے مینوں کسے شے دیاں لوڑاں سن، میں نبی کریم صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر حاضر ہویا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم باہر تشریف لے کے آئے۔ حضرت اسامہ بن زید فرماندے نے مینوں محسوس ہویا نبی پاک نے یمنی چادر لئیے، چادر لئیے، یمنی چادر لئیے تے چادر دے نیچے ادھر جناب حسن نو چکیا ہے، ادھر جناب حسین نو اٹھایا ہے۔ حضرت اسامہ بن زید فرماندے نے میرے کو ریان آ گیا، میں کیا حضور یار کیڑی چیز اٹھائی جائے تے نبی پاک مسکرائے۔ آقا فرماندے نے میرے بلیا یار میں کوئی چیز نہیں اٹھائی، میں اپنی محبت دے نال حسن تے حسین نو اٹھایا ہے۔ پھر مننا پئے گا جدے سینے دے اندر اہل بیت دا پیار نہیں ہے، حقیقی معنی دے اندر او بندہ پکا سچا مسلمان نہیں ہے۔ کسے کہانیاں سنان دا عادی کوئی نہیں، اللہ دا قرآن
فرمان سناواں سرکار مدینہ دا فرمان سناواں اگلی حدیث پاک سنیا جے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بیٹی فاطمہ دے بیٹے جناب حسن فرماندے نے یار نانا جان نو پہلے میں ملنا ہے جناب حسین کہندے نے یار نانا جان نو پہلے میں ملنا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم تک گل پہنچی آقا فرماندے نے جی کی رولا ہے جی حسن کہندے نے نانا جان نو پہلے میں ملنا ہے حسین کہندے نے نانا جان نو پہلے میں ملنا ہے تے نبی پاک فرماندے نے دونوں بھائی آپس کے اندر کشتی کر لاؤ جڑا جت جائے گا پہلے نانے نو ملے گا سبحان اللہ نبی پاک تربیت کر رہے ہیں میری سرکار ٹریننگ دے رہے ہیں آقا فرماندے نے دونوں بھائی آپس کے اندر کشتی کر لاؤ جڑا جت جائے گا پہلے نانے نو ملے گا ہن دونوں بھائیاں دی کشتی ہون لگی ہے کول اما جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ حافظہ قاریہ اما جی عائشہ کھڑیاں نے کول جناب مولا علی بھی کھڑے نے تے نبی پاک فرماندے نے ای حسن خذ حسن ای حسن خذ حسن ای حسن خذ حسن حسن یار حسین نو پکڑ لے انج ٹال ہے انج ٹال ہے اما جی عائشہ بولیا اما جی عائشہ فرماندی نے حضور لگدا تانوں حسن نال پیار ہے حسین نال پیار کوئی نہیں لگدا تانوں حسن نال پیار ہے حسین نال پیار کوئی نہیں تے نبی پاک فرماندے نے پیاری عائشہ چپ کر تینوں پتہ ہونا چاہیے حسن نو میں کہہ رہا واں حسین نو پکڑ لے اور حسین نو فرشتیاں دا سردار جبریل کہہ رہا ہے فرشتیاں دا سردار جبریل کہہ رہا ہے اور یار مننا پے گا جنے سینے دے اندر اہل بیت دا پیار نہیں ہے حقیقی معنی دے اندر او بندہ پکا سچا مسلمان نہیں ہے پھر محبت دا ترانہ فٹ کراں بات ختم کراں کیوں نہ کہہ جاواں ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا پیار نال کہو سبحان اللہ ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا نانے نال پیار بڑا گہرا حسین دا ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا امی جی دی فاطمہ تے بابا سونا علی ہے اما جی دی فاطمہ تے بابا سونا علی ہے ہاشمی خاندان اچھی شان ملی ہے ہاشمی خاندان اچھی شان ملی ہے اچا کرانا اچا ڈیرا حسین دا ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا لوگوں میرا دل میری اکھیاں دا چین سبحان اللہ حدیث پاک دا ترجمہ بیان کر لگا لوگوں میرا دل میری اکھیاں دا چین الحسین منی وانا من حسین الحسین منی وانا من حسین بچپن کتنا پیارا ہے حسین دا ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا نانے نال پیار بڑا گہرا حسین دا ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا آقا دیا کندے آتے جدوں بیندے ہون گے سبحان اللہ آقا دیا کندے آتے جدوں بیندے ہون گے حدیث پاک سنا لگا نبی پاک صلی اللہ علیہ وسلم انج لگے جا رہے راستے دے اندر تے نبی پاک نے اپنے کندے آتے جناب حسن نو بٹھایا ہے نبی پاک لگے جا رہے نے راستے دے اندر ایک آدمی نے ویکھیا کدی نبی پاک ول ویندا ہے کدی جناب حسن ول ویندا ہے تے نبی پاک فرماندے نے اورا میرے بیلیا کی وینا پیا آندا حضور میں ویکھ رہا
تانوں تے اللہ رب العالمین نے انیاں شاناں عطا فرمائیاں نے تے تسی اپنی مہر نبوت تے ایک بچے نو بٹھایا کہہ لگا کیسی سواری ہے تے نبی پاک فرماندے نے غلطی کھا بیٹھا ہے سونیا تینوں پتہ ہونا چاہیے سواری بھی اللہ ہے سوار بھی اللہ ہے سواری بھی اللہ ہے سوار بھی اللہ ہے پھر کہنا پڑے گا آقا دے کندے آتے جدوں بندے ہون گے ویکھ ویکھ یار اصحاب کہندے ہون گے ویکھ ویکھ یار اصحاب کہندے ہون گے زلفاں حضور دیا صحرائے حسین دا ہونٹ میرے آقا دیتے جگرا حسین دا ہونٹ میرے آقا دیتے جگرا حسین دا آخری حدیث پاک سنیا جے دل ٹھرے گا نبی پاک نو اپنی بیٹی فاطمہ نال بڑا پیار ہے اور اپنی بیٹی فاطمہ دے بیٹے حسنین کریم میں نل بڑا پیار سبحان اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نماز پہ پڑھ دے نے میری سرکار سجدے دی حالت دے اندر نے تے نبی پاک دے کندیاں تے نبی پاک دے نمازے جناب حسن یا حسین دونوں روایتاں ملدیاں نے جناب حسن سوار ہو گئے تے نبی پاک اٹھے نہیں فرماندے نے اگر میں اٹھیا میرے نواسے گر جان گے نا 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 نبی پاک نے سجدہ ہی لمبا کر دیتا سبحان اللہ نبی پاک نے سجدہ لمبا کر دیتا یار مننا پے گا نبی پاک نو حسنین کریم میں نال بڑا پیار اپنے نواسیاں دے نال بڑا پیار بڑیاں محبتاں پھر سو حسرت سا سیرے تے گنڈ اللہ دا قرآن پڑھ اللہ دا قرآن سن حدیث پاک پڑھ حدیث پاک سن تیرا دل ٹھرے گا تیرا ایمان تازہ ہو جائے گا کیوں نہ کہاں مسلمان دا کام نہیں نام منے جے قرآن حدیث بیان ہو جائے دسو اللہ دے نبی دی خواہش نہیں سی راہ راست ہر انسان ہو جائے کنہ نبی کریم نے زور لایا چاچا ابو طالب مسلمان ہو جائے اسے پاسے دی ہمیشہ ہی تو ہندی جس پاسے تے والے رحمان ہو جائے جھوٹ بول دینے غلط آنکھ دینے کوئی لیک وچ میک نہیں مار سکدا عبداللہ بن ابی تا جان دیو نبی پاک جنازہ پڑھا دیتا بلکہ ویکھو منافق دے گلے اندر اپنا کرتا اتار کے پا دیتا کہ میں اللہ عبداللہ نو بخش دے سارا زور پیغمبر نے لا دیتا اسے پاسے دی ہمیشہ ہی جتو گھومتی جس پاسے تے والے رحمان ہو جائے جھوٹ بول دینے غلط آنکھ دینے کوئی لیک وچ میک نہیں مار سکتا بڑھا باپ شعیب تے پت کوئی نہیں بڑھا باپ شعیب تے پت کوئی نہیں پئیاں بیٹیاں بکریاں چاہتیاں والا نہیں سی شعیب دا جی کرتا چکھے لذتاں اس بغار دیاں انہوں کون پوچھے تو کی کرنا ہے ایتا مرضیاں مالک مختار دیاں انہوں کون پوچھے تو کی کرنا ہے ایتا مرضیاں مالک مختار دیاں کہنا پوے گا ہر شے تے قادر قدیر ہے تو جو چاہے سو کر کے دکھا دینا ہے پانی اتے زمین کھلے آر دینا ہے تھما بعد اسمان ٹکا دینا ہے تیرا چاہے جو جی اوہ تو کرنا ہے تگڑے مارے یا کولو مروا دینا گل مک گئی تیرا چاہے جو جی اوہ تو کرنا ہے تگڑے مارے یا کولو مروا دینا ہے نہ پوچھم تے آویں تے نہ پوچھے کئی کئی سالی ایدا لگا دینا ہے اگر پوچھم تے آویں تے پلے اندر نانی سپنے یاد کرا دینا ہے ابرا کابر بیت اللہ نو ٹانے آیا تو ابا بیلا نو حکم سنا دینا ہے ابرا کابر بیت اللہ نو ٹانے آیا تو ابا بیلا نو حکم سنا دینا ہے او منہ وچوں کنکر کھیڑ دے سن
تو اونا تے بمب بنا دینا مقصد ہووے جے خاتی نو مارنے دا اوتی سونڈ تے کیڑی لڑا دینا مقصد ہووے جے خاتی نو مارنے دا اوتی سونڈ تے کیڑی لڑا دینا پالا خاتی تے کیڑی دی کی نسبت تو اپنی قدرت منظر دکھا دینا حضرت مریم تے جدوں بہتان لگا حضرت عیسیٰ نو بولنا سکھا دینا حضرت یوسف تے جدوں بہتان لگا انہاں دی اہل دا بچہ بلوا دینا تڑپ جائیں امی عائشہ تے جدوں بہتان لگا رب آپ شہادتاں پا دینا امی عائشہ تے جدوں بہتان لگا ولولا اذ سمعتموہ قلتم ما یکون لنا ان نتکلم بہذا سبحانک ھذا بہتان عظیم امی عائشہ تے جدوں بہتان لگا رب آپ شہادتاں پا دینا تیری صفت مالکہ مکنی نہیں ربانی اپنی گل مکا دیندہ اللہ تا قرآن اہل بیت متعلق دعائیاں دے رہے ہیں اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا نساء النبی لستن کاحد من النساء ان اتقیتن فلا تخزان بالقول فیطمع الذی فی قلبه مرض وقلن قولا معروفا وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیت الاولی واقمنا الصلاة وآتینا الزکاة وأطعنا الله ورسوله إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.